سوال ہے سارے تے اعتراض تھیندے کہ نعوذ باللہ من ذالک اولیاء اللہ کو خدا دے نال شریک ٹھہرے شریک بنے اولیاء اللہ دی محبت اسا کہیں بھی دربار تے ونجوں اسا کیا سوچ کے ویندے ہیں لال حسن دے دربار تے ونجوں پیر سواگ دے دربار تے ونجوں خواجہ غلام فقیر بارو دے دربار تے ونجوں داتا حضور تے لگے ونجوں خواجہ اجمیری دے دربار تے ونجوں غوث اعظم دی بارگاہ تے ونجوں کیا سمجھ کے ویندے ہیں اون دربار کو کیا سمجھ کے ویندے ہیں کیا او کو خدا سمجھ کے ویندے ہیں کیا او کو خدا سمجھ کے ویندے ہیں بلکہ کیا سمجھ کے ویندے ہیں کہ اللہ دا نیک بندہ جڑے ویلے سادہ یہ پہلا عقیدہ واضح تھی گیا کہ اساں کو اللہ دا نیک بندہ سمجھنے ہیں وات اتھائیں جڑا انہاں دا شرک والی فیکٹری ہے او تو اتھائیں بند تھی گئی کہ اساں دا او کو اللہ دا بندہ مننے ہیں بندہ تے خالق برابر نہیں تھی سکدے اساں انہیں تے دربار تے ویندے تاں ہیں کہ اساں سمجھنے ہیں کہ وہ اللہ دے نیک بندے اساں انہاں دے دربار تے حاضر تھیسوں اللہ رب العزت جتا انوار و تجلیات دی بارش کریں دا پہ انہاں دا صدقہ ساکو بھی عطا فرما چھوڑے اساں انہاں کو خدا من کے نہیں ویندے اچھا انہاں دے دربار تے ون کے دعا منگنے ہیں انہاں کو خدا بنا کے تا نہیں منگ دے انہاں کو اسا خدا تا نہیں منے دے کہ اسا انہاں کو خدا منی کھڑے ہوں نہ اسا لال حسن کو خدا مننا نہ غوث اعظم کو خدا مننا نہ خواجہ معین الدین چشتی اجمیری کو خدا مننا بلکہ اللہ دا ولی سمجھ کے مننے ہیں انہاں کو دعا انہاں دی دربار تے ون کے واسطے منگنے ہیں اسا گناہگار خطاکار سیاکار ہیں انہیں کوئی شک نہیں کوئی شک نہیں لیکن اللہ رب العزت ہر انسان دی ہر ویلے دعا سن دے لیکن وہ بارگاہ ایک عظیم بارگاہ ہے ادا اللہ رب العزت دا کنیکشن انہاں ہستیاں دا اللہ دے نال ہر وقت کنیکشن جڑایا ہوندا ہے جڑے ویلے انسان اتھاں ون کے دعا منگدا ہے اللہ رب العزت جتا انہاں دی دعاواں سندا پیا ہوندا ہے اسا گناہگاراں دی دعاواں بھی نال اللہ رب العزت قبول فرما چھڑے اے اللہ رب العزت دی کرم نوازی ہے اسا انہاں کو اگر ایندے تو بعد بھی کوئی سارے تے تانا ساکو مہنا دے وے سارے تے الزام لاوے کہ اولیاء اللہ کو اللہ دا بندہ نہیں سمجھیں دے اللہ دے نال شریک سمجھیں دے کوئی بدبخت ہوئے کوئی کم علم ہوئے جاہل ہوئے قبر تے سجدہ کرے طواف کرے اے سارا کچھ کیا ہے حرام ہے یہ کو جائز نہیں منے دے سادہ عقیدہ ریڑھی اللہ دے نڈے سے سی سادہ عقیدہ کون دے سے سی پیر میرے علی شاہ دے سے سی سادہ عقیدہ کون دے سے سی خواجہ غلام فرید دے سے سی سادہ عقیدہ کون دے سے سی جناب شیخ الاسلام صاحب دے سے ڈاکٹر طاہر القادری صاحب دے سے یہ سادہ عقیدہ کون دے سے امام احمد رضا خان فاضل بریلی رحمۃ اللہ علیہ دے سے سادے عقیدے دے نزدیک قبر تے ون کے سجدہ کرنا حرام طواف کرنا حرام قبر کو بوسہ دیوڑ تو بھی علماء نے منع فرمایا کہ کہیں کوئی تشبیہ سجدے رکوع دے نال لتھی ونجے اون دے تو بعد بھی اگر کوئی تانا دے تو وہ اپنا عقیدہ وہ اپنا ذہن درست کرے سادہ عقیدہ اولیاء دے بارے نہ خدا ہے نہ اسا انہاں کو خدا دے برابر مننے ہیں خدا دا کجا اسا تا اولیاء کو صحابہ دے برابر بھی نہیں سمجھے کل کائنات دے ولی مل ونجن کل کائنات دے غوث کتب ابدال مل ونجن تو ایک صحابی جے نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دی ایک لحظہ ایک لمحہ چند سیکنڈ مصطفیٰ دی صحبت حاصل کی تھی ایمان قبول کر گیا سارے غوث تے کتب ابدال رل کے ایک صحابی دے پیر دی خاک دے برابر بھی نہیں تھی سکتے تے کتا اللہ دی ذات وت انبیاء دی ذات کتا صحابہ کتا اولیاء عوام تو اعلیٰ ہیں اولیاء دا مقام ادھر تو بعد بھی اگر کوئی ساکو تانا دے وے تو میاں محمد بخش رحمۃ اللہ علیہ دا ایک شعر میرے ذہن دے اندر آدھا پہ جے کر یار دے نام دا ملے تانا جھولی پال یہ تھلے سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی تے جھوٹا لے لئیے پیچھے ہٹیے نام اگر اولیاء اللہ دے نام تے ساکو کوئی تانا دے وے شرک کریں دن اے اللہ رب العزت دی بارگاہ دے اندر شریک کریں دن اسا انہاں کوئی آکھا دے سوں کہ سادہ عقیدہ ساکو پتہ ہے اسا اولیاء اللہ دے دربار تے وینے ہیں اللہ دا نیک بندہ سمجھ کے وینے ہیں اللہ دا برگزیدہ بندہ سمجھ کے وینے ہیں سادہ اے ایمان تے عقیدہ ہے جڑے ویلے اون دربار تے وینے ہیں انہاں دی بارگاہ دے اندر ون کے حاضری دینے خالق کے کائنات انہاں دا صدقہ سارے تے بھی کرم فرما چھڑے دے